چودھویں دا چن سجے تاریاں دے وچ جیوے چودھویں دا چن سجے تاریاں دے وچ جیوے چودھویں دا چن سجے تاریاں دے وچ ایوے سجدے حضور ایوے سجدے حضور نبیاں سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد او دی صفت بیان کرے سارا ہی قرآن او دی صفت بیان کرے سارا ہی قرآن ایک دو کی چن سجے تاریاں دے وچ